کہ پاکستان نے I am F دے ایگزیکٹو بورڈ اجلاس توں پہلاں وڈی شرط پوری کر دتی۔ وزارت خزانہ نے Governance and Corruption Diagnostics Assessment دی تکنیکی رپورٹ جاری کر دتی۔ رپورٹ وچ ٹیکس نظام، سرکاری اخراجات، احتساب تے عدالتی نظام وچ سنگین مسائل دی نشاندہی کیتی گئی۔ رپورٹ دے مطابق کرپشن پاکستان دی معاشی تے سماجی ترقی وچ وڈی رکاوٹ اے۔ طاقتور یا سرکاری اداریاں نال جڑے گروہ کرپشن دی سب توں خطرناک شکل نیں۔ پاکستانی عوام معیار زندگی وچ ہمسایہ ملکاں توں پچھے رہ گئے نیں۔ اینٹی کرپشن اداریاں دی کمزور کارکردگی نال احتساب دا عمل متاثر اے۔ احتساب غیر مستقل، غیر منصفانہ تے اداریاں تے عوامی اعتماد ہور گھٹ رہیا اے۔ 11.1% کاروباری اداریاں نے بدعنوانی نوں کاروبار لئی سب توں وڈی رکاوٹ قرار دتا اے۔ رپورٹ وچ دتیاں سفارشات اتے عمل نال ملکی جی ڈی پی وچ 5 توں 6.5% تک اضافہ ممکن اے۔ غیر ملکی تجارت دے ضابطیاں وچ بنیادی اصلاحات، نجی شعبے نوں ودھدے ہوئے اختیارات دین تے حکومتی مداخلت گھٹ کرن دی سفارش کیتی گئی اے۔